اج تو تے میں سن دے اپنے بزرگاں کو سنیا ہوئے اگر کسی بھائی نو کوئی بھائی تکلیف کوئی بندہ تکلیف دے لاؤ تے او دا بھائی باہر نکل آندا کہندا یار تو کون ہے میرے بھائی تو تے تلوار اٹھان والا میرے بھائی تے ہاتھ اٹھان والا میں اے نہیں کہندا اے چنگا کم ہے کہ باہر بندہ نکل آئے تے ہاتھ دے اندر بندوقاں لے لوے میں کہنا وا احساس اتنا سی اگر بھائی نو کوئی مار دیندا اگر بھائی نو کوئی تکلیف تے نقصان دے دینا تے دوسرے بھائی نے باہر نکل آنا تے کہنا تو کون ہے میرے بھائی نو برا کہنے والا میرے دوستو تے بھائیو اج او دل ساڈے سخت ہو گئے نے ایک بھائی گھر دے اندر بیمار پہ آئے موت دی کشمکش دے موت دا انتظار پیا کردا